زیادہ تر خطاب رہا نا نوجوانوں نال رہا، کیونکہ علامہ اقبال مصور پاکستان جس نے اس پاکستان دا تصور پیش کیتا، جس پاکستان اج تسی تے میں عزت نال پھردے ہاں۔ استاد صاحب فرماندے سن جے پاکستان نہ بندا تے تواڈے وڈیاں دا ساڈے وڈیاں دا کی حال سی جڑے اج ایتھے بڑے پھل لا کے تے چوڑے ہو کے سانو روک دین نا حضور دی عزت تو، اور جلے ہو تسی گنڈیریاں بیچ رہے ہونا سی۔ اس پاکستان دی قدر کرو، یہ حضور دے نام تے بنیا، اس پاکستان دی قدر کرو، یہ حضور دے نام تے بنیا، اور یہ پاکستان قائم بھی حضور دے نام تے رہ سکدا، اور کوئی ایسی طاقت نہیں جڑی اس نو قائم رکھ سکے۔ اے او جذبہ جدوں تواڈے کول اصلے تے ساریاں بدماشیاں مک جان گیاں نا، پھر یہ جذبہ ہی صرف رہ جائے گا، اور یہ جذبہ اسی تانوں دے رہے ہاں، اور یہ تواڈیاں اولاداں نو دے رہے ہاں۔ تانوں ساڈا احسان مند ہونا چاہیے، نہ کہ ساڈا مخالف ہونا چاہیے، نہ اسی تانوں اپنا مخالف سمجھدے ہاں۔ صرف اتنی کہ تسی اپنی نوکری کرو، ہاتھ تو نہ بدو، حضور دا ذکر نہ روکو۔ اے ذکر روکن واسطے ابو جہل بھی آیا سی، پھر یزید بھی آیا سی، پھر مشرف بھی آیا سی، پھر جناب زرداری بھی آیا سی، پھر جناب نواز شریف بھی آیا۔ اے ذکر نہیں رک سکدا، اے برفانہ لگا ذکر دا ذمہ میرے رب نے لیا، اے ذکر نہیں رک سکدا۔ آخری گل علامہ اقبال نے غزل لکھی، اس غزل کا آغاز اس طرح ہوندا کہ کبھی ہے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے، وہ کیا گردوں تھا جس کا ہے تو ٹوٹا ہوا تارا۔ اقبال کہتا تجھے اس قوم نے پالا ہے آغوش محبت میں، کچل ڈالا تھا جس نے پاؤں میں تاج سر دارا۔ یہ آخری واقعہ اور اس طرح کہ جدو ایران فتح ہویا نا تے اس دوران جدو جنگ ہوندی سی تا 1 to 1 مقابلہ جس نو مبازرت کہی دا، مبازرت مقابلے واسطے ایک مسلمان فوجی نکلیا اور ادھروں کسرا بادشاہ خود نکلیا۔ مسلمان فوجی نے کسرا بادشاہ نو غالب آ گیا اور ان کا سارا ساز و سامان لے لیا۔ رات نو جنگ فتح ہو گئی، کسرا دا مال سی اتنے سنگے مرمر لگے ہویا سی، سنگے مرمر لگے ہویا سی تے جناب سارا مال غنیمت اس جگہ تے اکٹھا کیتا ہویا سی۔ تے رات نو فوجی جڑے اتنے پہرا دے رہے سن نا، انہوں نے یکدم دیکھا کہ کوئی شے فرش دے اتنے گھسک دی ہوئی نا، مال غنیمت دے نال آگے ٹکرا گئی۔ فوجی اچانک چوکنے ہوئے، انہوں نے کہا جی کون؟ انہوں نے کہا جی صبح میری دارا بادشاہ نال ٹکر ہوئی سی، میں اس نے شکست دے دیتی، اس دا تاج میرے قبضے چ آ گیا سی، اور تاج واپس مال غنیمت جمع کرانا ہے۔ اقبال کہتا تجھے اس قوم نے پالا ہے آغوش محبت میں، کچل ڈالا تھا پاؤں میں تاج سر دارا۔ تاج واپس کرن کس طرح ہے، وہ منظر دیکھو ذرا، بڑا خوبصورت۔ مسلمان سپاہی نے رکھیا تاج اس طرح اس دے فرش دے ہوتے تے سامنے مال غنیمت پیسی، اس طرح ٹھوکر لا کے نا اس کو مال غنیمت دی طرف بھیج دیتا۔ تے جدے مسلمان سپاہی جڑے پہرا دے رہے سن، انہوں نے پوچھا یار اپنا نام دا دس۔ انہوں نے کہا چلے جس واسطے میں کام کیتا نا وہ میرا نام جان دین۔ بس ساڈا بھی یہی مقصد ہے کہ جنہاں مالکاں واسطے اسی کام کر رہے ہیں نا وہ ساڈا نام جان دین، وہ ساڈے نام تو بھی واقف ہیں، وہ ساڈے عمل تو بھی واقف ہیں۔ علامہ اقبال نے کیا اخلاص سے عمل مانگ نیا گانے کوہن سے، اخلاص سے عمل مانگ نیا گانے کوہن سے، شاہاں چے عجب گربہ نوازن گدایاں را۔ وقت دامن اچ قلت سی، گلاں بڑیاں ساریاں سن اور بڑیاں ساریاں سن۔ استاد صاحب 10:30 کہن کہ یہ جبر و قہر نہیں، یہ عشق و مستی ہے، جبر و قہر سے ممکن نہیں جہاں بانی۔ اے اسلام دی فطرت نے وچ رب نے لچک رکھی کہ تسی جتنا اس نو دباؤ گے اتنا ابھرے گا۔ لہذا اسلام دے نال ٹکر نہ لو۔ مولا علی نے فرمایا، مولا کائنات علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا آخری قول، آپ نے فرمایا جس نے بھی حق دے نال ٹکر لئی نا رب نے اس دی کمر توڑ کے رکھ دی۔ بس اتنی جی بات ہے کہ حق دے نال نہ ٹکراؤ، حق دے نال کھڑے نہ ہو سکتے تک خاموشی نال سائڈ تے کھڑے ہو جاؤ۔ جے آ سکتے ہو تو اس قافلے چ آ جاؤ جس قافلے نے حضور دی بارگاہ کی طرف جانا، جڑی شاہراہ سیدھی حضور دی بارگاہ وچ جاندی اس قافلے چ آ جاؤ۔ اللہ تعالیٰ